نفس نجس نادان بدبخت ندورا نسے گیڑو پاتم گودڑی جویں حال فقیری ہسے آمن اوشاق ایویں جویں چو طرفوں طالب تسے کرے ظہورا ذاتی والا راہ ربانی نسے مرید صادق مرشد کامل جویں لوہا پارس گسے روز ربانی رحمت سونا شاہ رکھل شہر فتح پر وسے سید دے سر آیا قدم قریشی تے سرور دا حضرت میران اٹھایا قدم قریشی تے سرور دا حضرت میران اٹھایا کل کتب اتے قدم تہیدا فائق اے فرمایا او یا موجود ارواح رکھل دا نئی نال نصیب رلایا دوستو اللہ وارے درویشن جو کلام انن جے متھوں آمد تھیندی آ وہ عام شاعرن وانگے وہی کلام نہ لکھدا ہن وہ آئل کلام ہوندا چھو زمانے طور کوئی بھی کلام مشہور تھے تو پر ان جا دہاڑا چند ہیں سو سال گزریو اولیاء جو کلام چاہو اج جنو ٹھہو آ نکتو ہی اجا چھو تو قرآن قرآنو نتھی دعا وہ نو ہوں دعا الہام آ سو درویشن جو کلام اسا این چاہی سکوں تھا سندھی میں قرآن مجیدہ جگ مشہور کلام سائیں رکھیل شاہ جو پیش خدمت حجت نہ حل دی بس نہیں چلدا حجت نہ حل دی بس نہیں چلدا حجت نہ حل دی رت روا رت روا Hello.
ترجمة